اگے کیڑی رنی رب رحمان اگے نہیں عرض کیتی سلیمان اگے اور ذرا کھولتے رکھ قرآن اگے لا الہ الا اللہ۔ جناب سلیمان علیہ السلام نے جدوں اس چیونٹی دی گفتگو سنی اللہ فرماندے نے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا۔ نبی سلیمان علیہ السلام اس کیڑی دی گل سن کے مسکرا پے وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اے میرے اللہ، اے عرشاں والے یا ربا، ربی اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی۔ اللہ اپنے سلیمان جتے حکومتاں تے اختیار دیتے، اے اللہ منو شکر ادا کرنے دی توفیق بھی عطا فرما دے۔ میرے بھائی، میرے برادر، قرآن اپنے انبیاء دا تذکرہ کر رہے ہیں تے رب دے نبی بھی شکر دا کلمہ اپنی زبان تو ادا کر رہے ہیں۔ اے تے اللہ دے نبی نے قرآن پاک نے ایک نیک بندے دا تذکرہ فرمایا ہے کون ہے؟ حکیم لقمان نے۔ اللہ نہ دی قبر تے کروڑا رحمتہ فرما دے۔ اللہ دے نیک بندے نے اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ حضرت لقمان دا تذکرہ فرمایا۔ اللہ تعالیٰ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا لقمان الحکمت، اسی لقمان نو حکمت عطا فرمائی کادے تو انشکر للہ، تاکہ رب دا شکر ادا کرے۔ 70 مقامات قرآن کریم دے نے مینوں وقت اجازت نہیں دیندا، نہیں تے میں چڑیاں اللہ دی توفیق دے نال قرآن دی آیات دی لگا دیا۔ اللہ تعالیٰ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِکْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غنی حمید۔ آج جیڑا شکر ادا کرے گا، شکر دا فائدہ کنو؟ بولو، اپنے آپنوں ہے۔ کی فائدہ؟ قرآن پاک دے ایک اور مقام سنیے۔ اللہ تعالیٰ فرمان دینے میرے بندو شکر کر دے رہو، بولو شکر ادا کر دے رہو۔ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، تسی جتنا شکر زیادہ کرو گے میں اتنیاں نعمتاں اور عطا کر دیں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں کہنے ہیں یہ تے باقی انبیاء دیاں گلاں سنا رہے ہیں، حکیم لقمان دا تذکرہ سنا رہے ہیں، تے سانو ساڈے آقا دی بھی بات سنا دے صلی اللہ۔ میرے مصطفیٰ کریم دی واری آئی، سبحان اللہ، سبحان اللہ۔ آمینہ دلال علیہ السلام دنے بھی راتی بھی
اللہ تعالی دی عبادت اس قدر کیتا کر دے بالخصوص راتاں نوں جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام اتنے نوافل پڑھ دے کہ میرے آقا علیہ السلام دے قدم مبارک متورم ہو جاندے، پاؤں مبارک سج جاندے۔ اللہ تعالی فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونےو اینا نہ جاگیا کرو، ہائے سونےو اینا نہ جاگیا کرو، کٹن راتا مسلے تے، اللہ پچھلی رات دا اٹھنا نصیب فرما دے۔ کٹن راتا مسلے تے کھلوتے آں پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے۔ میرے پیغمبر علیہ السلام جاگ دے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مینوں محبوب پاک علیہ السلام تے ترس آوندا۔ آقا جدو سجدہ فرماندے میرے پیغمبر علیہ السلام دے سینہ مبارک چو روندیاں انج آواز نکل دی جویں ہانڈی دے وچوں ابلنے دی آواز آندی۔ میرے آقا اتنا لمبا قیام فرماندے کہ میرے نبی دے پاؤں مبارک سج جاندے، آقا دے قدمہ دے وچ ورم آ جاندا۔ تے میں ایک دن گزارش کی تھی جگاں دے پیر جی، رب نے تواڈے تے اتنیاں نعمتاں فرمائیاں نے، اللہ تعالیٰ نے تانوں جنت دا سردار بنا دیتا ہے۔ میرا عقیدہ ہے جب تک میرے آقا علیہ السلام جنت دے وچ نہیں جان گے کوئی جا سکتا۔ اینا جو رب نے کرم کیتا ہے تے پھر کیوں اینا جاگ دے ہو، کیوں اتنے لمبے قیام فرماندے ہو؟ تے میرے آقا فرماندے عائشہ جے اللہ نے جو میرے تے انعام کیتا ہے افلا اکون عبدا شکورا، میں رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں۔ اللہ اللہ، معلوم ہویا کہ میرے آقا بھی اللہ دا شکر ادا کرنے والے، بولو میرے آقا بھی، انبیاء بھی شکر ادا کرن، صالحین بھی کرن، تے میرے آقا بھی شکر ادا کرتے ہیں۔ ایک روایت میں سنن نبی داؤد دے وچ پڑھیا سا، امام ابو داؤد رحمہ اللہ نے 5073 نمبر تے نوٹ فرمائی ہے اپنی سنن دے اندر۔ میرے آقا علیہ السلام صبح فرماندے نا تے جگاں دے پیر علیہ السلام دعا فرماندے، اللہم ما اصبح بی من نعمت، سبحان اللہ۔ ساڈی رات بھی موبائلاں دے وچ ہوندی ہے تے ساڈے صبح بھی موبائلاں چ ہوندی ہے، تے میرے آقا دی سنت مبارک کی ہے صلی اللہ علیہ۔ اللہم
ما أصبح بنعمة فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشکر۔ اے میرے اللہ میں جنہ نعمتاں دے نال صبح کیتی ہے اللہ کرم بھی تیرا تے شکر بھی۔ صبح اٹھ دیاں اے دعا پڑھیا کرو۔